او سائیں جی، سائیں جی، رکو، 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 رکو۔ ایہہ ڈبے چ کے رکھیا نیں؟ او خدا دے بندے، قلفی ہونی، میں کشمیر گھیو پایا۔ سائیں جی، اج کوئی رون والی گل سناؤ نا ذرا۔ ہلا، سنو باتو۔ جنا اک سرکار پرانے زمانے ستا کوٹھے تے۔ ہلا۔ گھڑے ہوندے ہن کورے، او رکھے وا پانی شانی پینا واسطے۔ ٹھیک ہو گیا۔ راتی کدائیں ستا، خواب وچ سیلاب آئے وا بڑا۔ او جوں اٹھیا، ہیل نہ دلیل، گھڑا چایا، گلی چھلانگ مار گیا۔ او گھڑا ہی بھج گیا تے ست پسلیاں وی جائیں۔ السلام علیکم سائیں جی۔ وعلیکم السلام۔ سائیں جی، فین آیا وا تہاڈا، سجا بیٹھے وا۔ ہاں، اے بڑا پیارا جیہا فین آیا۔ او کرکٹ نہ کھیڈدا اٹاپتو؟ ہاں۔ سری لنکا والا، اوہدا نکا بھرا آیا وا۔ او سائیں جی۔ ہاں۔ یار، اک غلط جواب دیو نا مینوں۔ ہاں۔ بس سب توں زیادہ حوصلہ کدے چ ہوندا؟ سب توں زیادہ حوصلہ ککر دا۔ پریشر ککر ہو۔ اللہ دے بندے، تلے بمب اڑی دے بلے نے وت وی سیٹیاں پیا اتے مارے۔ او میریے۔ ہاں۔ یار، کوئی عاشقاں دی گپ سنا نا۔ یار، عاشق بڑے عجیب عجیب ویکھے نے۔ ہاں۔ ہسدے ہسدے رو پوندے نے۔ کنجو؟ السلام علیکم سائیں جی۔ وعلیکم السلام۔ او مینوں گل دسو جی، سنیا کہ تتراں ٹیکہ لوان گئے ہو تے ہسپتال شیڈول کی ہوندا ڈنگراں والے چوں؟ او یارا، میں گیوں تے مینوں کوئی سمجھ نہیں آئی۔ بھائی، اتھے گیا تے ڈاکٹر صاحب نوں بھائی کہیا، بھائی، ڈاکٹر صاحب، گاں بیمار ہے۔ اس آکھیا، جی، اپنا نام دسو۔ اس آکھیا، محمد ریاض۔ مینوں سمجھ نہیں آئی، بیمار گاں ہے، نام محمد ریاض دا۔ او سائیں جی، اج بہوں دکھی ہوئے پئے ہو۔ او یار، کے دکھی ہونا، اج اک سنگی ہے۔ ہاں۔ اس جیلے گل سنائی ہے، مینوں دکھ لگ گیا۔ کے بھائی؟ بھائی جی، دنیا وچ بندے نے پیو آکھیا اس، میں سنگی دا جنازہ ہی لازمی ونجیں۔ ٹھیک ہے۔ تے او گیا ہی کونی، جیلے مڑ کے پیو آیا، اس پچھیا، جنازہ پڑھن کیوں؟ جناب کیوں نہ گیا؟ میں سر چ مٹی تاک لے۔ اس آکھیا، خدا دے بندے، او کیڑا جنازہ جس وچ سجدہ ہوندا؟ سائیں جی، اے بندہ کون ہے؟ اے یار، بڑا میرا پیارا جیہا فین ہے، اسلام آباد توں آئے وے نے۔ اچھا۔ پا میں مشکل وچ سٹیا۔ انج کیوں بھائی؟ ہن لنگر پانی ٹائٹ کرایا۔ ہلا۔ اپنے کپڑے دتے نے، او تے چھکے بھی جان پورے نہیں۔ ہن گراں چلاں کوئی تے ناپا دے کپڑے ڈھونڈ۔ لباس پا۔ سائیں جی۔ ہاں جی۔ مینوں اک گل دسو۔ ہاں۔ پوری نچھ آوے، ہاں، تاں بندہ یاد کردا۔ جے ادھی نچھ آوے تاں کی بندا؟ او یار، کیسے ان پڑھ بندے ہو، ایہہ سوکھا جیہا مطلب ہے۔ ایہدا ایہہ مطلب ہے بھائی، پوری آوے نچھ تے او بندے یاد کیتا۔ اچھا۔ ادھی آوے نا، او ایہہ سمجھو اس بندے یاد کر کے نال ہی آکھیا، چل دفع کرے اس پر۔ اے پنجابی دیاں ماواں جیہڑیاں، ہاں، اے نکے ہوندے جاگتاں نال لوڑ کردیاں، میڈا شدو، میڈا گدو۔ ہاں، ہاں۔ تے پٹھان دی ماواں نال کیکوں لوڑ کردیاں؟ او بھی انج ہی نا، او صرف پشتو چ کرے نی۔ اوہدا مطلب انج بھائی، خوچ میرا شدو، لک میرا مدو، رولا میرا کدو۔ ہاں جی، سائیں جی، لسی پیندے ہو؟ نہیں، کیوں؟ میں منہ کھرائے وا۔ سائیں جی، اوئے فریزر دا کدھر سودا لایا نے؟ گھر فریج لینے؟ یار، میں کہ گرمی بڑی ہے۔ ہاں۔ پتہ نہیں سسٹم یہ بڑی چاہ سا۔ سائیں جی، کیوں پریشان بیٹھے ہو؟ او یارا، کے پریشان ہونا بھئی، لائٹ آندی ویندی، ادھے گھنٹے بعد آئی گئی، آئی گئی، ہن آئی ہے تے پکھا چلے ہی کوئی نہیں، الٹا چل گیا۔ او اونوں بھل گیا وا میں چلنا کہ۔